اج تیریاں لڑائیاں نیں۔ اج توں کدھر جاسیں؟ اج تینوں پھڑنا اے۔ کھا کھا کے دنیا میری رڑی کڈھ دتی پھڑ کے۔ اج تیری لڑائی میں کرانی کرانی، اج تیرا جیہڑا نا پیارے بادام کھا گیا توں۔ تینوں میں جنگ تے نہیں لئی جانا، تینوں لڑن واسطے لئی جانا۔ ہن پھڑی۔ ہاں۔ اج حساب کتاب۔ ہاں دلبر، اج تیریاں لڑائیاں نیں، اج توں بادام جیہڑے کھادے اوہنوں کڈھنا ای نہیں۔ بابے کول پہلے تعویذ دھاگا لے لئیے۔ مڑ تیرے جناب جیہڑے نا بادام شدام اوہ سب نکل جاسن۔ سب۔ اج دلبر لڑنا تے اج جتنا اے۔ چل بابے ولے چلیے۔ ہاں؟ السلام علیکم بابا جی۔ اوئے او بابا جی۔ وعلیکم السلام آ محمد خان، کی حال چال اے؟ خیر خیریت اے؟ ہور سناؤ؟ اللہ پاک دا بڑا احسان اے، توں سنا، طبیعت صحت؟ شکر الحمدللہ۔ بابا جی، آ ویکھو کھاں دانا چنگا اے؟ چنگا اے ماشاءاللہ، اللہ پاک حیاتی کرے۔ تینوں کدے چائی ونا؟ او بابا جی، تینوں نہیں پتہ، ایہہ دلبر دی اج لڑائی اے، لڑائی، لکھاں دا جوڑا اے، لکھاں دا، لکھاں دا۔ اچھا۔ جی بابا جی۔ ایہہ لڑاون واسطے جا رہے ہیں؟ جی۔ او گل تاں سن لا۔ بابا جی، ایہدیاں ناڑاں کھولدا پیا، ناڑاں۔ ناڑاں تاں توں کھول ایہدیاں۔ ہاں۔ کتنا بدام کھوایا ای؟ بابا جی، ایہنوں بہت بدام کھوایا، کلی دا ککھ نہیں رہیا پیا۔ او کلی دا منہ دوئے پاسے نکلیا پیا جی۔ تے او بدام جے کھواویں آدے پتر نوں، ہاں، تے او چنگا نہیں آ۔ او لڑنا تاں نہیں آ نا، لڑنا ایس دلبر اے، ایس دلبر لڑنا اے۔ ہن میری گل کائی، میرے ول توجہ کر کے گل سنے نا، ہن توں میرے کول کیویں کیویں آیا؟ میں تیرے کول آیا بابا جی، اک تاں میرے نال چلو۔ دوسرے نمبر تے تریا حصہ تے میں تینوں وی دے۔ کے دا؟ تے جیہڑا جوڑا جتنا اے اس لکھاں روپیے۔ تینوں پتہ اے بھئی جوا حرام اے۔ یار، سارا ملک لڑائیندا پیا، میں کیہڑا کوئی ایتھے وکھرا کم کیتی بیٹھا؟ او توں وکھرا تاں نہیں محمد خان کیتی بیٹھا، توں چنگا بھلا سیاݨا اے۔ اس تے کتنا خرچہ کر، کتنے دا لیا ککڑ؟ ایہہ ککڑ لیا 1,70,000 دا۔ اوئے ہوئے ہوئے، بدام؟ بدام مینوں کھوان 2,70,000 دے۔ تے ہن لڑاون واسطے چلاں؟ لڑاون واسطے لکھاں دا جوڑا اے، اوہ پہلے نا جوڑا اے۔ اوتھے بابا جی میں آیا تیرے کول کوئی تعویذ لے۔ تعویذ تے توں لاؤ، تے کسے گل دے لاؤ، ککڑ لڑاون تے توں تعویذ لیون آیا بیٹھا، کوئی گل کرن آیا۔ یار، ایتھے کبوتر اڈدے ویکھے نیں، تتر لڑدے ویکھے نیں۔ تے ایتھے بڑے جوڑے لگدے ویکھے نیں، مگر ایہہ اے کہ جیہڑا ایندے سواد آیا اے، تے دو مولویاں لڑدیاں وچ سواد آیا اے۔ اچھا۔ اوہ سواد کدے ہی نہیں آیا۔ دو مولویاں لڑدیاں نہیں ویکھیا؟ لے، ہور؟ کسے شے سواد نہیں آیا جتنا مرغے تے دو مولویاں چ آیا۔ ہن میری توں گل سن لا، جی، تسلی نال۔ جی۔ جوا میرا مائی حرام اے۔ توں آ گیا ربو میرے کول۔ جیہڑا ککڑ لڑاونا اے، کبوتر اڈاونا اے، جوا کھیڈنا اے، ایہہ حرام۔ سمجھ آ گئی؟ ہن میری تے گل کائی سنسیں وی، اینوں تے مڑ توں کر لویں، مینوں پتہ اے تیری بازی لگی ہوئی، لیکن میں تینوں، توں ہن آ گیا میرے کول۔ جی۔ میں تینوں ایہہ گناہ نہیں کرن دیونا۔ کیوں؟ تینوں پتہ نہیں بھئی ککڑ کاں لڑایا؟ اوئے دلبر اے، دلبر دی لڑائی ہون دے یار۔ دلبر دی میں تاں لڑائی ہون دینا، ایہہ لڑایا نا یزید۔ ہاں؟ ہاں، ایہہ یزید دا کم آ ککڑ لڑاونا، باندر نچاونے، ہاں، بندیاں نوں آپس وچ لڑاونا۔ تے یزید دا پتہ یزید کون آ؟ ہاں۔ کون آ بھلا یزید، پتہ ای؟ یزید کافر آ۔ کافر، یزید آ کافر آ۔ ہاں۔ قرآن وی پڑھدا، نمازاں وی پڑھدا، لیکن جدوں دائرہ اسلام وچوں خارج ہویا، ہاں، ککڑ لڑاون لگ پیا، جوا کھیڈن لگ پیا، دھی بہن دی پہچان اوہدی نظر چوں چلی گئی۔ اس واسطے اوہ ہو گیا کافر۔ تے آپاں یزیدیاں والے کم نہیں کرنے، آپاں حسینی آں۔ اک شعر سناواں؟ حسینی ہو کے یزیدی کم ول دھیان دیویں تاں مرضی آلا ایں۔ سبحان اللہ۔ توں ہر جواہری تے ہر نشئی نوں امان دیویں تاں مرضی آلا ایں۔ نشہ یزیدی کریندے وتن، نشہ حسینی تاں کر نہیں سکدے۔ یزیدی جیندے وی مویاں لیکھن، حسینی مر کے وی مر نہیں سکدے۔ تے توں بھیڑیا ککڑ چائی ونا ایں آ حسینی ہو کے۔ میرے کول جے آ گیا ایں نا، اس توں توبہ کر۔ توبہ ہو گئی اج توں بعد بابا، توں میری اکھیں کھول دتی۔ تینوں ویسے واقعی کوئی نہیں پتا بھئی یزید؟ مینوں کوئی نہیں پتا اس چیز دا، مگر اج توں بعد ایہہ ککڑ آ گیا، میری توبہ۔ ککڑ نہیں میرا مائی لڑا۔ ککڑ نہیں لڑے گا۔ جیہڑا بدام توں ککڑ نوں کھوایا نا، آدے پتر نوں کھوا۔ ٹھیک ہو گیا۔ محمد خان۔ جی بابا جی۔ توں آیا میرے کول ککڑ لے کے بھئی میں لڑائی کرواؤں گا، جی۔ تے جوا لایا ہویا۔ جی۔ ساری زندگی واسطے توبہ کھٹ جا، تیرے رزق وچ برکت آ جاسی، جی۔ تیری اولاد نیک بنسی۔ جی۔ تے جیہڑے بدام ککڑ نوں کھواونے نیں نا، او آدے پتر نوں کھوا یا آپ کھا۔ ٹھیک ہو گیا بابا جی، تساں میریاں اکھیں کھول دتیاں نیں۔ ہن اج توں بعد آپاں دین والے پاسے آ جانا اے، آپاں اس پاسے نہیں آنا۔ ککڑ بڑا جوا کھیڈے آں، لڑے آں، ہارے آں، جتے آں۔ کوئی نہیں شے حاصل ہوئی؟ کوئی حاصل نہیں آئی۔ سارا دن توں کوکڑی ایں، ککڑ دے مگر بھنا بھنا ایں، یار میں حیران ہاں تیرے توں۔ بس ٹھیک ہو گیا بابا جی، اج توں بعد اسی نہیں لڑیندے ککڑ۔ ککڑ اج توں بعد نہیں لڑانا۔ نہیں لڑانا بابا جی۔ جی معزز ناظرین، میں تے محمد خان نے ایہہ جیہڑی ویڈیو فلمائی اے، ایہہ اساں اس واسطے فلمائی اے کہ اج کل جیہڑے جانوراں نوں آپس وچ لڑیندے نیں، ایہہ مسلماناں دا کم نہیں اے۔ آپس وچ جانوراں نوں بالکل نہ لڑایا جاوے۔ اور اساں سوچیا کہ ساڈے لوں کچھ میسج ڈیلیور ہووے، کیونکہ لوک گلاں باتاں ہن نہیں سننا چاہ رہے، لوک ڈرامہ ویکھنا چاہ رہے نیں۔ اور ساڈا مقصد صرف اور صرف فقط اتنا کہ لوک جیہڑے نیں او جانوراں نوں آپس وچ نہ لڑاون تے بھائی چارہ تے امن قائم کرن۔ کیوں محمد خان؟ ایہہ اسی میسج دتا جی عوام نوں، اور اچھے رستے تے ٹرن اور نماز پڑھن، دین دے پاسے جاون۔ ایہہ گندیاں کماں چ کوئی فائدہ نہیں، کوئی نشے چ فائدہ نہیں، کوئی کسے چیز چ کوئی فائدہ نہیں۔ اور اللہ پاک تہانوں سلامت رکھے۔ امید ہے کہ تہانوں اج دی جیہڑی ویڈیو ہے بہت پسند آئی ہوئے گی۔ اگر ویڈیو پسند آئی ہووے، چینل نوں سبسکرائب کرو تے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لو۔ پاکستان زندہ باد۔ زندہ باد، میرے دوست پائندہ باد۔